الحمد لولیہ والصلاة علی نبیہ وعلی آلہ وصحابہ المتأدبین بآدابہ، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وابعث فیہم رسول منہم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ پاک دی پاک بارگاہ دے وچ حمد دا نذرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے ہدیہ صلاۃ و سلام پیش کروں۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک۔ سیدنا ابراہیم علیہ السلام نے جس وقت خانہ کعبہ دی تعمیر فرما لئی تو اس تو بعد ایک دعا فرمائی، اور اس دا ذکر اتھے قرآن پاک دے اندر موجود ہے۔ تو آپ نے فرمایا، عرض کیتی بارگاہ رب العزت دے ربنا اے ساڈے رب، وابعث فیہم بھیج انہاں دے وچ رسول منہم انہاں دے وچوں ایک برگزیدہ رسول، یتلو علیہم آیاتک پڑھ کے سناوے انہاں نوں تیریاں آیتاں، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور سکھائے انہاں نوں یہ کتاب اور دانائی دیاں گلاں، وَيُزَكِّيهِمْ اور پاک صاف کر دے انہاں نوں۔ اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، بے شک تو ہی بہت زبردست اور حکمت والا ہے۔ تو سیدنا ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ دی تعمیر تو بعد بارگاہ رب العزت دے وچ اے عرض کیتا کہ یا اللہ پاک انہاں وچوں ایک رسول بھیج جیڑا انہاں نوں علم بھی سکھاوے، دانائی تے حکمت بھی سکھاوے تے کتاب بھی سکھاوے تے انہاں نوں پاک صاف کر دے وَيُزَكِّيهِمْ تزکیہ۔ ہن تسی اس گل اتے غور کرنا ہے بھی جیڑا یزکیہم دا لفظ آندا پیا ہے کہ انہاں نوں پاک صاف کر دے، ان دی طہارت اور پاکیزگی نوں ایویں سمجھ دے جے بھی جویں جسم نوں بندہ پانی نال صاف کر دیندا ہے، مطلب یزکی دا۔ یزکی دا معنی ہے کہ انہاں دے دل دے اندروں ہر او چیز
کہ جیڑی بت بن چکی ہوئی ہے اور اس نو راہ خدا دے وچ چلن تو اپنے مقصود تو ہٹان دی پئی ہے، ہر وہ گندگی اور ہر وہ چیز انہاں دی حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے رحمت اور فضل دے نال اس دل نو پاک کرنا ہے۔ یہ گل سمجھ لئی تساں؟ جیویں جسم دی طہارت ہے نا، ایویں دل دی بھی طہارت ہے۔ جسم دی طہارت پانی نال ظاہر کرنے اسی چاہتے ہیں جسم پاک ہو گیا ہے۔ دل اس وقت تک پاک نہیں ہوندا جس وقت تک ان دے وچ توحید اور رسالت دی تصدیق نہ آوے۔ تو جس وقت وہ توحید دی دل تصدیق کر لوے تے حضور صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت اور حضور دی رسالت دے اتے او ایمان تے تصدیق اس دی یقین کر لوے، جس وقت تصدیق اور یقین حاصل ہو جاوے تو پھر دل دا ہنیرا بھی دور ہو جاندہ ہے اور دل دی طہارت بھی ہو جاندی ہے۔ کہ دل پاک کندے نال ہوندا ہے؟ ایمان دے نال۔ تو ایمان کی ہے؟ دل دا غسل ہے۔ دل دا کی ہے؟ غسل۔ اور اس غسل نو طہارت اور اس غسل نو جاری کرنے واسطے کی فرمایا؟ وَيُزَكِّهِمْ انہاں نو پاک صاف کر دے وے۔ اچھا اس طہارت دی جڑا انسان دا دل خواہشات نفسانی تو مغلوب ہو کے ہما وقت کسے نہ کسے پاسے تے رولے چ رہندا ہے، اینو ہر ویلے تزکیے دی ضرورت ہے یا کسے وقت ہے تے کسے وقت نہیں؟ یہ تو قدم قدم تے کھڑکدا پیا ہے، قدم قدم تے لڑکھڑاندا ہے۔ تو پھر کی مطلب بنیا کہ ہما لحظہ ہما وقت او جڑا ایمان نور دا موجود ہے نا، او اس نو پیغام دیندہ ہے کہ اپنی توجہ یزکی اللہ کر، تاں کام بننا ہے، ایویں نہیں بننا۔ اور ہما وقت اس نو ضرورت ہے۔ یہ گل ایک تسی ذہن وچ رکھنی ہے کہ سیدنا ابراہیم علیہ السلام نے بارگاہ رب العزت دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دے واسطے دعا کیتی کہ یا اللہ پاک انہاں دے وچوں ایک برگزیدہ پیغمبر نبی کھلو کہ جیڑا انہاں نو کتاب بھی سکھاوے، حکمت بھی سناوے تے یزکی انہاں نو پاک صاف بھی کرے۔ ہما وقت تزکیے دی ضرورت ہے۔ کوئی بندہ یہ گل آکھے نا کہ مینوں تزکیہ حاصل نہیں، ہما وقت اس نوں تزکیے دی ضرورت ہے۔ جنہاں نے اس مضمون دا پتہ ہے نا کہ قدم قدم دے اتے میری توجہ اگر حضور صلی اللہ علیہ وسلم دی پاک ذات تو ادھر ادھر ہوئی تے پھر میں کندے قابو آواں گا؟ ابلیس تے قابو آوے گا۔ ابلیس تے کو بچن دے واسطے اللہ دی ذات پاک نے نبی پیدا فرمائے نے بھی انہاں دی گل دے تو تسا کن دھرنا ہے تے انہاں نال تسا اپنا تعلق پیدا کرنا ہے۔ ایک گل سمجھ لو۔ دوسری گل ہے کہ اللہ دی ذات پاک نے اپنی ربوبیت دا وعدہ الست دا قرآن پاک دے اندر ذکر فرمایا ہے کہ اللہ دی ذات پاک نے اپنی ربوبیت دا وعدہ لیا ہے کہ مینوں رب منو۔ اب ویکھو وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ کہ اے محبوب یاد کرو جدوں کڈیا آپ دے رب نے بنی آدم دیاں پشتاں دے وچوں انہاں دی اولاد نوں وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ اور گواہ بنا دیتا خود انہاں دے نفساں دے اتے۔ فرمایا الستو بربکم کیا میں تہاڈا رب نہیں؟ قالوا بلا سارے نے عرض کیتی کہ تو ساڈا رب ہے۔ اے عالم ارواح دا واقعہ۔ الستو عارف روم فرما دے نے
کہ اے جڑا اللہ دی ذات پاک نے قرآن پاک الستو بربکم دا ذکر فرمایا ہے، اے جڑا ذکر اللہ دی ذات پاک نے کیتا ہے، کسے نو ہن یاد ہے الستو بربکم؟ اس وعدے لین تو بعد اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام نو وعدہ الست دی یاد بنا کے کر لیا ہے کہ انہاں بھولنا ہے، انہاں نو چیتا نہیں رہنا، تسی انہاں نو جا کے تے یاد کروانا ہے، تے تہاڈی زبان تو جس ویلے ایک گل سنن گے تے ایمان لیان گے تے موڑے مومن بن جان گے۔ تو الستو بربکم، رومی فرما دے نے نبی الستو بربکم دی یاد بن کے آئے نے، تے انہوں یاد کران واسطے آئے نے۔ تو اے تا قرآن پاک اللہ دی ذات پاک دی ربوبیت دا ذکر کیتا گیا ہے کہ سارے کو وعدہ کیا گیا الستو برب، کیا میں تو رب نہیں؟ سب نے عرض کیتی قالوا بلا، شہدنا اساں گواہی دیتی، اس واسطے ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین، کہ تسی کدھر قیامت آل دے نہیں نہ آکھو کہ اسی اس تو بے خبر سا، بے خبر ہے۔ دوسرا مقام تے اللہ دی ذات پاک نے آقا صلی اللہ علیہ وسلم دی میثاق انبیاء علیہ السلام دا ذکر کیتا ہے کہ جے میں اپنی ربوبیت دا اللہ دی ذات پاک نے وعدہ لیا، اسی طرح اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دے کولوں ایک وعدہ لیا حضور صلی اللہ علیہ وسلم دی نبوت دے متعلق۔ اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اور یاد کرو جدوں لیا اللہ تعالیٰ نے انبیاء علیہ السلام دے کولوں پختہ وعدہ، پکا وعدہ، کی وعدہ لیا؟ لما آتیتکم من کتاب و حکمت، کہ قسم ہے تانوں اس دی جو دیواں میں تانوں کتاب اور حکمت، ثم جاکم رسولم، پھر تشریل فیان تواڈے کول او رسول جڑے تصدیق کرن والے نے لما معکم، انہاں کتاباں دی جڑیاں تواڈے کول نے، تورات، انجیل، زبور یا جو بھی صاحب۔ تو اللہ پاک نے فرمایا کہ تواڈے کول او رسول تشریف لیان جڑیاں تواڈے کول کتاباں پہلے نے انہاں دی تصدیق کرن بھی وہ سچیاں سن، تو پھر تساں کی کرنا ہے؟ یہ انبیاء علیہ السلام کو وعدہ ہے، چاہے عالم ارواح دے وچ ہے اور نبیاں دے واسطے دے نال انہاں دیاں امتاں دے کولوں بھی وعدہ لیتا گیا کہ جڑے تواڈے منن والے نے نا انہاں دا بھی اسے گل دے وچ وعدہ ہے کہ جس وقت تانوں او زمانہ نصیب ہوئے، آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دا زمانہ اگر نصیب ہوئے تو فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ، تو تسی ضرور ایمان لیانا، وَلَتَنْصُرُنَّهُ، اور اس تے ضرور انہاں دی مدد کرنا، کالا، تو اس تو بعد فرمایا اقررتم، کیا تساں اقرار کیتا، وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ مِصْرِي، اور اٹھا لیا تساں اس تے اتے میرا بھاری بوجھ، کالو، عرض کرن لگے اقررنا، کہ اساں اقرار کیتا۔ نبیاں نے وعدہ کیتا میثاق انبیاء کہ اگر ساڈوں حضور دا زمانہ نصیب ہوئے تو اسی ایمان بھی لیاواں گے، انہاں دی مدد بھی کریں گے۔ کالو اقررنا، اساں اس دا اقرار کیتا۔ فرمایا اللہ تعالی نے فشہدو، تسی گواہ بنو جاؤ، وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ، اور میں بھی تواڈے نال گواہ ہاں، اس دے میں بھی تواڈے نال کی ہاں؟ گواہ ہاں۔ تو دو وعدے نے، ایک اللہ دی ذات پاک دی ربوبیت دا، تے دوسرا نبیاں دے کولوں وعدہ لیا اور نبیاں دے واسطے دے نال انہاں دی امتاں دے نال وعدہ بھی آئے کہ جس وقت تانوں حضور دا جے زمانہ نصیب ہوئے
تے تسی انہاں تے ایمان لیانا، کی کرنا اور انہاں دی مدد فرمانا۔ اس گل نوں تسی سنی آؤ۔ پھر سیدنا عیسیٰ علیہ السلام نو اللہ دی ذات پاک نے انہاں ذکر کیتا اس دا، انہاں کی فرمایا کہ میں تانوں ایک خوشخبری دینا وا۔ دو گلاں دسیوں نے۔ پہلی گل کی فرمائی نے، اعوذ باللہ من الشیطان وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مریم، اور یاد کرو جدو فرمایا عیسیٰ فرزند مریم نے، یا بنی اسرائیل، اے بنی اسرائیل، انی رسول اللہ ہے، میں تھوڑی طرف اللہ دا رسول بھیجا گیا ہاں، الیک مصدق لما بین یدی من التوراۃ، میں تصدیق کرنے والا تورات دی جیڑی تھوڑے کول پہلے آئی ہے۔ تو سیدنا عیسیٰ علیہ السلام فرمایا کہ بنی اسرائیل، میں جڑے موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے تورات دیتی، میں اس دی تصدیق کرنے والا ہاں، بھی وہ سچی کتاب سے۔ ایک گل یہ فرمائی، اور دوسرا فرمایا وا مبشرم برسول، اور مجدہ دین والا تھانوں ایک رسول دا، یاتی من بعد اسمہ احمد، جڑا تشریف لائے گا میرے تو بعد اور اس کا نام احمد ہوئے گا۔ اس کا نام کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ فلما جاءہم بالبینات، پر جس وقت تو آقا صلی اللہ علیہ وسلم آئے انہاں دے کول روشن نشانیاں لے کے، قالو ھذا سحر مبین، انہاں آکھیا ہے تو کھلا جادو ہے۔ کی کہتے ہیں؟ انکار کیتوں نے چاہ کی کیتوں نے جیڑا اللہ دی۔ اچھا اس تو پہلے قرآن پاک دے وچ موجود ہے کہ سیدنا آقا صلی اللہ علیہ وسلم، دیکھو قرآن پاک موجود ہے، نبی سنو، اعوذ باللہ من الشیطان وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِندِ اللَّهِ، جدوں آئی انہوں دے کول اللہ دی طرفوں کتاب یعنی قرآن پاک، مصدق لما معہم، جو تصدیق کر دی سی اس کتاب دی جو انہوں دے کول سی، وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا، او اس تو پہلے فتح مانگ دے سن کافران دے استے نال، اس حضور صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال۔ اب ایکھو نا کتاب دا ذکر آیا نا، کتاب دا۔ اچھا جیڑی وہ کتاب قرآن پاک آئی ہے، وہ قرآن پاک جیڑی آئی ہے کندے اتے نازل ہوئی ہے؟ کندے تے نازل ہوئی؟ کتاب آ گئی ہے تو جن دے اتے نازل ہوئی ان دا ذکر کوئی نہیں۔ سمجھ نہیں آندا پیا جی بھی وہ کتاب کندے اتے نازل ہوئی ہے؟ حضور دے قلب اطہر اتے نازل۔ اللہ پاک نے فرمایا کہ جیڑی کتاب تصدیق کرنے والی سے پہلے جس وقت تو آئی تو اس تو پہلے انہاں دا عمل کی سی یہود دا، کہ حضور دے وسیلے دے نال، حضور دا نام لے کے اس وسیلے دے نال اگر کوئی انہاں دا جنگ ہوندی سی تو پھر اس تے فتح طلب کرتے سن کہ یا اللہ پاک اس نبی دے صدقے، اس کتاب دے صدقے جڑا آن والے نے سانو انہاں دے اتے فتح نصیب فرما۔ کی کر فتح؟ اے قرآن پاک دا مضمون ہے۔ کدھاں دے تے فتح؟ کافراں دے اتے۔ اللہ پاک نے فرمایا وَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ، اور جدوں وہ تشریف لے آئے حضور اور انہاں دے کول وہ نبی آ گئے تو پھر جنوں وہ جاندے سن، عرفو، اللہ پاک نے فرمایا جاندے سن کہ نبی نے کیتوں نے کی کافروا بہی، انہاں دا انکار کرتا۔ پھر اللہ پاک نے فرمایا فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ، پھٹکار ہوئے جنہ جان بوجھ کے کفر کیتا، جنہ جان بوجھ کے کفر کیتا۔ حضور صلی اللہ علیہ وسلم دی بشارت سیدنا عیسیٰ علیہ السلام دیتی، سیدنا ابراہیم علیہ السلام نے حضور دی آمد دی دعا کیتی، اور یہود حضور صلی اللہ علیہ وسلم دے واسطے دے نال دعائیں مانگ دے رہے کہ سانو کفار دے اتے اس نبی دے ذریعے سانو فتح نصیب کر۔ یہ سارا کچھ قرآن پاک دے وچ موجود ہے۔ کندے چ موجود ہے؟
اور انبیاء علیہ السلام نو انہاں دی امتاں نو کہ اگر تانوں حضور دا زمانہ نصیب ہوئے تو انہاں تے ایمان لیانا ہے تُس ان دا وعدہ لیا گیا اپنی ربوبیت دا وعدہ حضور دے زمانہ اقدس دے وچ جے تانوں وہ زمانہ نصیب ہوئے تو سیدنا عیسیٰ علیہ السلام سیدنا موسیٰ علیہ السلام اللہ دی پاک بارگاہ دے وچ دعا کردے رہے کہ سانوں حضور دا زمانہ نصیب ہوئے زمانہ اچھا ہن سانوں اللہ دی ذات پاک نے قرآن پاک جو مضمون پڑھیا ہے کہ الستو بربکم بھی آ گیا میثاق انبیاء بھی آ گیا یہود دا جڑا حضور دے نال آن تو پہلے تعلق کہ حضور دے ذریعے فتح مانگ دے رہے جس وقت آئے باوجود پہچانن دے کیونکہ انہوں نے سارا تو ذکر سی تورات دے وچ سارے حضور دیا نشانیاں موجود سن پھر کفر کر لے انہیں اللہ دی ذات پاک نے فرمایا کفر انت اور دوجی جگہ تے فرمایا کہ جس وقت تشریف لایا ہے تے آکھن لگے حضور دے معجزات بھی ویکھے نے تے آکھن لگے سیدھا ساواں جادو ہے سیدھا جاواں کی ہے جادو ہے اے دیکھو اے جڑی ایمان والی نعمت ہے اس نعمت دا مقابلہ کوئی ہور شے کر سکدی ہے بھی دنیا دا مال و متاع ہوئے اولاد ہوئے زمین ہوئے زار ہوئے زن کوئی چیز ساریاں ہی نعمتاں نے لیکن جڑی ایمان والی نعمت ہے اس دا مقابلہ کوئی ہور شے کر سکدی ہے فانی نہیں نہ کر سکدی تے پھر اے جڑا ایمان ہے اے اللہ دی ذات پاک نے فرمایا کہ میں تواڈے تے مومنو احسان فرمایا کہ تواڈے چ رسول میں کر لیا بھی ایمانداراں نو فرمایا گیا کہ تواڈے تے میں کی کیتا ہے احسان فرمایا اور یقین جانو کہ ہر نعمت ہر احسان دا بدلہ کی ہوندا ہے شکر ہوندا کی ہوندا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ کہ اگر تسی شکر کرو گے ہاں دیکھو فرمایا اللہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ کہ یقیناً اساں بڑا احسان فرمایا اللہ تعالیٰ نے مومناں تے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِهِمْ کہ جدوں انہاں دے کول بھیجیا ایک رسولم من انفسہم انہاں دے وچوں یتلو علیہم آیاتہ ہی پڑھدا ہے انہاں دے تے اللہ دیاں آیتاں ویزکیہم اور پاک کردا ہے انہاں نوں ویعلم الکتاب والحکمت اور سکھاندا انہاں نوں قرآن اور سنت وَإِن كَانُوا مِن قَبْلُ فِي ضَلَالٍ اگرچہ اس تو پہلے یقیناً کھلی گمراہی دے وچ سن کھلی کی سن گمراہی دے وچ سن اللہ دی ذات پاک نے فرمایا احسان ہے اے جڑا دن آپا بنانے پے ہیں اے انیاں تاکیداں تے انہا ذکر قرآن پاک دے حضور دے آن تو کئی ہزار سال پہلے آمد دیاں خوشخبریاں دیتیاں گئیاں نشانیاں تورات دے وچ ذکر کیتا گیا انجیل دے وچ ذکر کیتا گیا نشانیاں دسیاں گئیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی جیڑی اللہ پاک دی پاک بارگاہ دے وچ فضیلت انہوں سمجھ دے پائے جے کہ اور پھر جنہاں نو ایمان حضور دے زمانے دے وچ حضور دی ذات اتے توحید و رسالت تے نصیب ہویا ہے اس تو وڈی کو ہور نعمت اور احسان ہو سکتا ہے تے جس وقت اس میں اسی نعمت سمجھاں گے اللہ دی ذات پاک دا احسان سمجھاں گے اس دا فضل و کرم سمجھاں گے کہ سانو حضور دی تے تیری توحید دی تصدیق حاصل ہو گئی ہے تو پھر اس دا شکر واجب نہیں کرنا ہر لحظہ واجب رہے جس دے وچ وفا ہے اس نو تے اس دا ہر وقت جیتا ہے اور ایمان اور ہدایت جڑی ہے یہ اللہ دی ذات پاک دا فضل ہے اللہ دی ذات پاک دا کی ہے فضل ہے تے جڑا خدا دی ذات پاک دا فضل ہوئے تو انہوں سمجھے کرم سمجھے تو وہ پھر اللہ پاک دی رحمت تو مایوس ہو سکتا ہے کدی نہیں نہ ہو سکتا اس واسطے ہر لحظہ مومن دے دل دے اندر مومن دی سوچ دے اندر مومن دی فکر دے اندر جس نو تزکیہ دی ضرورت ہے طہارت دی ضرورت ہے پاکیزگی دی ضرورت ہے دل دی صفائی دی ضرورت ہے دل دی گندگی تے ظلمات تے ہنیریاں دے کولو بچن دی ضرورت ہے ہما وقت وہ اللہ دی ذات پاک دا شکر ادا کرے گا کہ مالک کریم تیرا فضل ہے
کہ تو مینوں کلمہ نصیب فرمایا ہے، حضور دی رسالت تے یقین نصیب فرمایا ہے، اپنی توحید دے اتے یقین نصیب. دیکھو نا، دیکھو قرآن پاک چ اللہ دی ذات پاک نے ذکر کیتا، اعوذ باللہ من یمنون علیک ان اسلموا، کہ عربی آ کے تھوڑے کول یہ گل آکھتے نے کہ اساں اسلام قبول کیتا اور اس دے واسطے اساں آ قربانی دیتی ہے، آ نقصان ساڈا ہویا ہے. یہ آ کے حضور دی بارگاہ دے وچ وہ ذکر کردے سن کہ اساں آ قربانی دیتی ہے، اسلام لیان دے عوض وچ ساڈا نقصان ہویا ہے. کوئی ذکر کچھ کرو. اللہ پاک نے فرمایا قل لا تمنوا علیہ اسلامکم، محبوب فرماؤ کہ تسی مت احسان جتلاؤ اپنے اسلام لیان دا. محبوب انہوں فرماؤ کہ جڑا تساں اسلام قبول کیتا ہے نا، اندہ میرے تے احسان نہ جتاؤ، میرے تے احسان نہ جتاؤ. بل اللہ یمن علیکم، بلکہ اللہ نے احسان فرمایا تھوڑے اتے، ان ہداکم، کہ اس نے تانوں ہدایت بخشی ہے ایمان دی، ان کنتم صادقین، اگر تسی سچے جے تے تھوڑے منہ چو ایو ہی نکلے گا کہ یا اللہ پاک تیرا شکر ہے کہ تو سانوں ایمان دی ہدایت فرما دیتی. سمجھ آئی؟ تو جس انسان نو ایمان دی نعمت پتہ بھی یہ نعمت ہے، اور وہ نعمت کی ہے اللہ دی ذات پاک دی توحید دے اتے یقین اور حضور دی ختم نبوت اور رسالت دے اتے یقین، تے زمانہ عبدالآباد تک کندہ ہے، حضور دا ہے. وہ آکھے گا نا جن دے ایمان دا نور موجود ہے کہ بچہ سارا کوئی چھڑ جائے جے بس ایسے گل نہ چھڑا جائے. تو اے قرآن پاک کی ذکر ہے. یہ جڑیاں پہلیاں قوماں تباہ ہوئیاں نا، وہ اسے واسطے ہی تباہ ہوئیاں، انہاں دے دل سخت ہو گئے. حدیث جی اللہ جانے قرآن پاک چوستا بھی ذکر کیتا گیا ہے. اللہ دی ذات پاک نے مخاطب کر کے مومنہ نو فرمایا ہے کہ اے ایمان والو، اجی وہ وقت نہیں آیا کہ تھوڑے دل اللہ دے ذکر دے واسطے جھک جان. اللہ دے ذکر دے واسطے اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، الم جان للذین آمنوا، کیا وہ وقت نہیں آیا اہل ایمان دے واسطے، ان تخشع قلوبہم لذکر اللہ، کہ جھک جان انہاں دے دل یاد الہی دے واسطے. وما نازل من الحق، اور وہ سچے کلام دے واسطے جڑا اتریا ہے. اگے ذکر فرمایا گیا ولا یکونوا کالذین اوتوا الکتاب من قبل، تسی نہ بن جانا لوگاں دی طرح کہ جنہاں نو کتاب دیتی گئی اس تو پہلے. فطال علیہم الامد، پس لمبی مدت گزر گئی انہاں دے اتے. فقست قلوبہم، تو انہاں دے دل سخت ہو گئے. وکثیر منہم فاسقون، اور ایک کثیر تعداد انہاں جو نافرمان بن گئی. کی بن گئی؟ ایک قرآن پاک دی آیت کریمہ ہے. اللہ پاک نے فرمایا کہ مومن واسطے یہ وقت نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ذکر دے واسطے جھک جان. کی کہاں جان جھک؟ پہلے انہوں کتاب دیتی گئی لیکن انہاں دے دل سخت ہو گئے، مدت گزر گئی. اے جڑیاں محفلیں نے نا، اسے واسطے منعقد ہوندیاں نے. کسے فرقے دا کوئی مولوی کو پوچھو بھی آ جڑے تسی جلسے کران دے جے تے جڑیاں تسی اجتماع کر دے نے، کوئی نہیں حکمت بھی ہے کہ کوئی نہیں ہے کہ بھی اندی کی حکمت ہے؟ قرآن پاک نے تصریح فرما دیتی کہ انہوں نے کتاب دیتی گئی لیکن لمبی مدت گزر انہوں نے دل سخت ہو گئے کہ ہما وقت دل باندیت دا ہی خیال، پیسے دا ہی خیال، تجارت دا ہی خیال، کوٹھیاں دا خیال، کاراں دا خیال، دن بدل گئے. اور جتھے اللہ دی ذات پاک دے ذکر دی محفل ہوئے اور کان دے وچ خدا دی ذات پاک دی توحید دی گل پوے، آقا صلی اللہ علیہ وسلم دے اخلاق حمیدہ ہوں دے سیرت دیاں ہوں دے ذہن دے وچ انہاں نوں بیان ہوندا آوے، جڑا علماء جڑے اہل حق بیان کرن، اس دے نال انسان دے دل دے اندر نرمی آندی ہے، سختی آندی ہے. کسے کو پوچھو بھی تسی یہ منعقد کیوں کرتے جے، وجہ دسو. اسی تو منعقد اس واسطے کرنے ہاں
کہ اللہ دی ذات پاک دا جڑا احسان ساڈے تے ایمان دی صورت وچ ہے، یہ میرے رب کریم دا ساڈے تے انعام ہے، اس دا اکرام ہے، اس دا فضل ہے کہ سانوں انہیں ایمان دی ہدایت عطا کیتی ہے، اور وہ جڑی ایمان دی ہدایت ہے اور ایمان ہی وہ نعمت ہے، اور وہ ہے توحید اور رسالت، اللہ دی ذات پاک دا ذکر اور اس دے محبوب بے مثال دا ذکر۔ اس واسطے فرماندے نے فخرم بسست این کے کمینہ سگے تو ہم نازم با زماں کے بلطفم خرید آئی، فخرم بسست این کے کمینہ سگے تو ہم، مینوں اتنا فخر کافی ہے کہ تیرے دروازے دا میں کتا ہوں، فخرم بسست این کے کمینہ سگے تو ہم نازم با زماں کے بلطفم خرید آئی، مینوں اس گھڑی تے بڑا فخر تے ناز ہے کہ جدو تو میری مل لا کے خرید لیا تو سی مینوں۔ اللہ پاک نے قرآن محبوب انہوں آکھو فرماؤ کہ اپنے اسلام دا میرے اتے احسان نہ جتاؤ، میرے رب دا تواڈے اتے احسان ہے کہ انہیں تانوں ایمان دی ہدایت دیتی ہے، ان کنتم صادقین، اگر تسی سچے جے تو تواڈے وچوں ایو گل نکلے گی کہ جو احسان حضور نے ساڈی ذات اتے کر دیتا ہے، سانوں نصیب کر دیتا ہے، اللہ دی ذات پاک دا فضل ہویا ہے، وہ ایمان سانوں بار بار آکھدا ہے کہ اللہ دی ذات پاک دے فضل دا شکر ادا کیتا کرو۔ اللہ پاک نے فرمایا سا تواڈے تے احسان کیتا ہے مومناں دے اتے، حضور نو تواڈے وچ مبعوث کر کے تواڈے تے کی کیتا ہے؟ احسان کیتا ہے۔ تو جڑا احسان نو نہ جانن والا ہوئے نہ شکرا ہوندا یا شکر والا ہوندا، اس واسطے کسے ہور دلیل دی ضرورت نہیں۔ انہوں نے آکھو سانو قرآن دیاں آیتاں پڑھیا پتہ لگا ہے کہ اس تو وڈا ہور نہ کوئی احسان ہے، تے ساڈا دل قائم بھی تاں ہی رہ سکدا ہے جے اسی ذکر دیاں محفلاں منعقد کردے رہیے۔ حضور دی سیرت دا بیان، حضور دے اخلاق حمیدہ دا بیان، اور بچے نے حضور دی جنگ سپاہ سالار ذکر کیتا ہے، کیسی گفتگو کیتی ہے، ہمیں قسم دی گفتگو، دل دا جڑا زوغار دور ہو جاندہ ہے۔ تو اے جڑیاں محفلاں نے تانوں آکھو ثبوت دو، آکھ ثبوت کہڑے دا قرآن ثبوت پہ دیندا ہے۔ حضور دے آن تو پہلے ابراہیم علیہ السلام دی دعا موجود ہے، وعدہ الست موجود ہے، میثاق انبیاء موجود ہے، سیدنا عیسیٰ علیہ السلام دی بشارت موجود ہے۔ پھر قرآن پاک جڑا بندے نو ایمان نصیب ہویا ہے اس دے اتے اللہ دی ذات پاک دا احسان موجود ہے، تے سانوں ہور پھر کی ہے جنہ ذکر دیاں محفلاں نہیں کیتیاں تے یاد اللہ نو نہیں کیتا، انہاں دے دل پتھر ہو گئے، انہاں دے دل کی ہو گئے؟ پتھر ہو گئے۔ یقینی طور دے اتے جس وقت بوو، جتھے بوو، گھراں چ بوو، بچیاں چ بوو، آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے پہلے کلمہ شریف دا ذکر کیتا کرو، پھر حضور تے درود شریف پڑھیا کرو۔ سمجھ آئی جی کہ کوئی نہیں کرو؟ اب سویرے 1 بجے اٹھ بیٹھا، 12 بجے اٹھ بیٹھا، تے بال بھی جڑے نے اسی طرح صبح صبح اٹھو، اٹھ کے نالے خود نماز پڑھو، نالے بچیاں نو پڑھاؤ، پھر کٹھے بہ کے کلمہ شریف دا ذکر کیتا کرو، چاہے 2 منٹ کرو، چاہے 4 منٹ کرو، چاہے 5 منٹ کرو، ذوق شوق دے نال پھر حضور تے درود شریف پڑھو۔ تے او جس وقت کناں دے وچ یہ گل موجود ہوئے گی اور پیندی رہے گی، یقینی طور دے تے وہ گھر آباد رہیں گے، اللہ دی ذات پاک دا فضل اتھے نازل ہوئے گا۔ آگ سانو کسی ثبوت دی ضرورت نہیں، سانو جس وقت اللہ دی ذات پاک نے فرمایا میں تواڈے تے احسان کیتا، اسی تو اس احسان والے دن نو یاد پہ کرنے۔ تے عبدالآباد تک حضور دا زمانہ ہے، ہور تو زمانہ کسی دا ہے نہیں، تے مزکی کلا ہی ہے، سمجھ لو۔ اللہ پاک نے فرمایا جیڑی شاہ اللہ پاک خود فرماوے بھی میں تانوں آ بنا کے کلیا، اسی اون دا انکار کیویں کر سکنے؟ یعنی اون دا مطلب ہے، یعنی ان دا مطلب ہے، یعنی ان دا مطلب ہے وہ اینی عقل بھی نہیں، جسم دا پانی دے نال دھونا تے کپڑیاں دا دھونا تے دل دا تزکیہ دونوں ایک چیزاں ہو گئیاں نے۔ دل دا تزکیہ سوا دستے رسالت تو کون کر سکتا ہے؟ کوئی بھی نہیں کر سکتا، اس دی یاد نال ہی پاک ہوتا ہے، سمجھتے پہ جی؟ تو اس واسطے کسے دلیل دی نہیں ضرورت ہے۔ انہوں نے آکھو قرآن پاک دا مضمون اساں پڑھیا ہے تو سانوں یہ پتہ لگا ہے بھی اس تو وڈا ہور احسان کو نہیں ایمان تو، اور وہ احسان جڑا ہے وہ یقین دا نام ہے۔
جس دی ذات دے اتے یقین کیتیاں تصدیق کیتیاں اسی کافر تو مسلمان بن گئے ہیں، مشرک تو موحد بن گئے ہیں، فاسق فاجر تو نیک بن گئے ہیں، صالح بن گیا، اور احسان کیڑا ہونا چاہیے جڑا ساڈے واسطے؟ تو ہر لحظہ ساڈا ایمان سانو یہ آخدا ہے کہ آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دا ذکر اور اللہ دی ذات پاک دی اس گھڑی دا شکر کہ جدوں حضور اس جہان دے اتے تشریف لے آئے نا، اور ساڈے واسطے یہ نعمت ہے، ساڈے واسطے کی ہے، اور اس تو وڈی اور نعمت کوئی نہیں، اس تو وڈی اور نعمت کوئی نہیں۔ اللہ پاک نے فرما جو دیتا کہ میں تواڈے تے احسان کیتا ہے، تے جیڑا مالک نے احسان فرمایا ہے اگر وہ غلام اس دا شکر بھی نہ ادا کرے تو کفران نعمت ہے یا ہے شکر اللہ دی ذات پاک دی نعمت دا۔ اس واسطے اسی گھراں دے چ محفلاں منعقد کرنے ہاں کہ ساڈے دل کدھر سخت نہ ہو جان۔ اللہ پاک نے فرمایا انہوں نے کتاب بھی دیتی، لمبی مدت گزر گئی لیکن انہوں نے دل جڑے نے وہ سخت ہو گئے۔ کیوں سخت ہو گئے؟ کہ انہوں نے کنا چو گل پیندی ہی نہیں سی، سندے ہی نہیں سن، نہ انہاں گل کیتی۔ اس واسطے یہ ضروری چیز ہے کہ اپنے گھراں دے وچ اپنے بچیاں نو ہر روز یہ گل سمجھاؤ، بیویاں نو، بہناں نو، بالاں نو، کہ سارا تو وڈا احسان اللہ دی ذات پاک نے ساڈے تے ایک فرمایا کہ سانو حضور دا کلمہ نصیب فرمایا۔ اس تو وڈا اور کوئی سب تو وڈا احسان ہے وے کہ میرے رب نے جو فرمایا کہ محبوب نے آکھو میرے رب دا تواڈے تے احسان ہے کہ تانوں نے ہدایت دیتی ہے، سمجھ دے پے جی؟ تے سانو جڑا ایمان نصیب ہویا ہے یہ بھی ساڈے رب کریم دا فضل ہے، حضور دے تصدق۔ تو انبیاء علیہ السلام دے کولوں میثاق، انہاں دی امتاں دے کولوں وعدہ، مفسرین نے یہ لکھا ہے کہ انبیاء علیہ السلام دے کولوں اور انبیاء علیہ السلام دے ذریعے انہاں دیاں امتاں دے کولوں، اور پھر سیدنا عیسیٰ علیہ السلام، سیدنا موسیٰ علیہ السلام آرزو کرتے رہے کہ سانو حضور دی امت جو وہ وقت نصیب ہوئے، تو اس تو ود ہور سانو کی چیز تو چاہیے کرنا گا۔ تو جس وقت بھی رل کے بیٹھو تو ہمیشہ ادب دی گل کرو، احترام، تے مسیتاں چ بھی جایا کرو۔ اپنیاں مسجداں تسی نہیں جاندے تے اوتھے پھر وہ ہور آ کے بہندے نے تے پھر آندے جے بھی اوتھے جی مسجد تے قبضہ ہو گیا، بھی جس وقت تسی گئے جو نہیں جتے قبضہ آپ ہی ہو جانا سی۔ جس ویلے بندہ جو ہر ویلے شیطان دی گل سنے تے دوجی گل رحمان دی اندے کانے چ پوے ہی نہ، تو ان دا رجحان کدھر جانا ہے؟ ادھر ہی جانا۔ جی میں بال نے تو جیڑی مادری زبان ہوئے وہ سکھ جاندے ہیں، جی پنجابی دے گھر جمعہ تو پنجابی سکھ لے گا، جی انگریز دے گھر جمعہ تو انگریزی سکھ لے گا، انہوں آپ مادری زبان ہے، جی پشتو اٹھانا وہ پشتو سکھ لے گا، بال نے تو یہ سکھ لینا ہے۔ جیڑا خادی و ذہن ہے جس وقت تو لفظ بے ادبی دا سندا رہے گا، کردا رہے گا، پھر وہ آپ ہی ہو جانا ہے اسے۔ سمجھی گل کہ نہیں؟ اللہ دی ذات پاک سانو بھی توفیق دے تو تانوں بھی توفیق دے۔ انہوں نے آکھو سانو قرآن دا مضمون یہ دسدا ہے کہ اسی حضور صلی اللہ علیہ وسلم دی احسان جڑا اللہ پاک نے ساڈے تے کیتا اندہ تا شکر ساڈے تے واجب ہے۔ تے جو اسی ذکر کرنے ہاں اس محفل دے وچ جے اسی حضور صلی اللہ علیہ وسلم دے خصائل حمیدہ بیان کرنے ہاں، حضور دی سیرت طیبہ بیان کرنے ہاں، حضور تے قرآن پاک دے وچ جو مقام جتھے جتھے بیان قرآن پاک پڑھنے ہاں، قرآن پاک دی آیتاں پڑھنے ہاں، حضور دا فرمان حدیث شریف پڑھنے ہاں، ہون سانو نہیں سمجھ آندے بھی تسی سانو کی آندے جی، یا تو کوئی ہور گل اسی کریے تے پھر تو تہاڈی لڑائی بھی بنتی ہے۔ تے جے اسی پڑھیے بھی قرآن تے ذکر بھی حضور دے فرمان دا کریے تے ادب احترام دے نال سانو اللہ توفیق دیتی وہ بھی کریے، تے پھر تسی آندے جے تسی یہ کیتا ہوں تسی آپ دا علاج کراؤ نا، سانو تو نہیں ہوگا، ساڈا تو علاج صحیح ہے، اسے صحیح جانے پائے اسی تاں صحیح جانے پائے اپنے مقام پہ۔ قرآن پاک دی اخ تعلیمیں میں کہ انہاں دا ذکر حضور دی آمد دا ذکر قوم انبیاء علیہ السلام اعلان فرما دے رہے آندے رہے، اور چھڑا حضور دی آمد دا ذکر نہیں، حضور دے صفات تے خوشخبریاں، حضور دیاں بشارتیں نہیں،
حضور دے صحابہ دیاں بشارتاں بھی قرآن پاک نے دسیا ماسلہم فی التورات و ماسلہم فی الانجیل آکھیا گیا کہ حضور دے صحابہ دا ذکر ہے تورات دے وچ بھی اور انجیل دے وچ بھی کہنا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار ویکھ لو پڑھ لو قرآن پاک تو صرف حضور دی بشارتاں نہیں تورات انجیل دے وچ آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دا بھی ذکر کیتا گیا اللہ پاک نے قرآن پاک وچ کیتا ہے وہ کسی نے شک نہ رہ جاوے بھی آن والا کی سی تے جڑا حضور دے نال لگا انہاں دا مقام کی سی اب دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معاہو اور جڑے آپ دے ساتھی نے اشداء علی الکفار او بہادر اور طاقتور نے کفار دے مقابلے رحماء بینہم آپس وچ بڑے رحم دل نے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سنو لفظ میرے مالک دا بیان کریم دا بے مثل کلام ذات کبریا نے فرمایا کہ تو انہاں نو ویکھیں گا جڑے حضور صلی اللہ علیہ وسلم دے پاک ذات دے نال منسلک ہو چکے نے اللہ پاک انہاں ذکر تعارف کرانا ہے اللہ پاک نے تو انہاں نو ویکھیں گا کی کردے ہیں رکوع کردے ہیں سجدہ کردے ہیں اور رکوع اور سجدہ بندہ عبادت کرے نا تو شیطان بندے نو نالے بھی سکھاتا ہے نا بھی میں الحمدللہ تہجد علی بھی اٹھیا ہاں پجے نماز بھی کرنا جماعت بھی کرنا میں زکوٰۃ بھی دینا اے مطلب ہے میرا یہ نہیں مطلب بھئی اندہ تسی اے مفہوم مخالف نہ لے لیا جنے کرنا لیکن اخلاص تا جڑا نور ہے نا وہ دل چ موجود ہونا چاہیے یہ اللہ پاک اس بیان کرنا ہے کہ وہ رکوع بھی کر دینے اور سجدہ بھی کر دینے عبادت دے وچ بھی لگے نے یبتغونا فرمایا تلاش کر دینے اللہ دے فضل نو اللہ دے فضل نو تلاش کر دینے اور اس دی رضا نو تلاش کر اس دی رضا دے متلاشی نے یہ کون پیا میرا رب کریم فرماندا پیا جیسا سانو ساڈے رب نے فرمایا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے جڑے نال نے وہ میری رضا دے طالب نے اور اللہ دے فضل دے طالب نے اور رکوع اور سجود وچ کھلے نے تو پھر سانو کسے ہور دے سنن دی ضرورت کی ہے گی کہ تاریخ طبری چ لکھیا جی ابن خلدون چ لکھیا ہے فلانے چ لکھیا ٹمکانے چ لکھیا ہے سانو انہاں دی گل دی سنن دی کہ انہاں نوں آکھو سانو قرآن جو تعارف چ کراندا تے اسی تبری نوں سر چ مارنا اسی خلدون نوں کی کرنا جیسے ساڈے رب نے فرما دیتا ہے کہ یبتغون فضلا من اللہ سجدا رکعا و سجدا یہ رکوع چ کھلے نے سجود چ کھلے نے آپس وچ رحیم نے میرے فضل تے میری رضا دے متلاشی نے فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دے ایمان دی اور عبادت دی علامت انہاں دے چہریاں دے اتے ہوئے گئی سجدہ دے اثر دے نال نمایاں نے سر دے اثر دے نال نمایاں نے ذالک مثلہم فی التورات اللہ پاک نے فرمایا اے انہاں دے اوصاف تورات وچ ذکر کیتے گئے نے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے آن والے جڑے نبی جنہاں دی ذکر کیتا گیا ہے انہاں دے نال جڑے حضور تے ایمان لیان والے نے انہاں دیاں آ صفتاں ہونیاں مثلہم فی التورات حضور دا ذکر بھی بشارتاں تے حضور دے صحابہ دیاں بھی بشارتاں ہوتے موجود نے صفتاں ومثلہم فی الانجیل اور انہاں دی صفات انجیل دے وچ ذکر کیتیاں گئیاں نے انجیل دے وچ کی ذکر کیتا گیا فرمایا کزرعن اے صحابہ ایک وعدی مانندے اخرج شطاہو جس نے اپنا پٹھا نکالیا جڑا پھٹدا ہے بی تے باہر نکلدا ہے نا سمجھدے پے جے نا فآزرہ پھر اس نے تقویت دیتی اس نے فاستغلظ پھر مضبوط ہو گیا کی ہو گیا پھر مضبوط ہو گیا پہلے چھوٹی جی سوئی پھر ودتی گئی پھر فرمایا کہ تقویت دیتی گئی پھر وہ مضبوط ہو گیا ویکھو نا ہر پٹھے دے ہر جڑا چارہ ہے نا جڑا ہر نباتات دے جڑے پٹھے ہوندے دے وچ نا پوریاں تے پوریاں چ ایک گنڈ ہوندی ہے نا گنڈ وہ گنڈ وہ تھلے تے اس رال دی پوری دی مضبوطی واسطے ہوندی ہے بھی ٹوٹ نہ جاوے گل سمجھدے پے جے کہ باجرا ویکھ لو مکئی ویکھ لو تسی جہڑا بھی ویکھو گے بلکہ
چھوٹے تو چھوٹا نازک تو نازک برسیم ہوندی ہے، انہوں بھی پھاڑ کے ویکھ لو، ان دے وچ بھی وہ گنڈا موجود ہوندیاں، سمجھتے پائے جے کہ نہیں؟ تو فرمایا فاستویٰ علی سوقہ، پھر وہ سیدھا کھڑا ہو گیا اپنے تنے دے اُتے، سیدھا پودا پورا بن چکیا پٹھیاں دا، یوجب ذرہ، خوش کردہ پیا بیجن والے نو، بیجن والے نو کی پہ کردہ ہے؟ خوش پہ کردہ ہے۔ اے صفت حضور دے صحابہ دی کندے چے انجیل چ بیان کیتی گئی ہے، حضور دے صحابہ دی یہ صفت کتھے بیان کیتی؟ انجیل قرآن پہ فرمانا لِیَغِیظَ بِهِ الْکُفَّارَ، تے جس لے کافر ویکھ دے نے تو آتش غضب دے نال سڑن لگ پیندے نے، کی انہاں نوں دے نے او سڑن لگ پیندے۔ اللہ پاک نے فرمایا وعد اللہ الذین آمنوا، اللہ نے وعدہ کیتا ایمان والے دے نال جو ایمان لے آئے نے، وعملوا الصالحات، اور نیک عمل کیتے نے۔ کس گل دا وعدہ کیتا ہے؟ منہم مغفرۃ و اجر عظیما، انہیں دے نال بخشش دا اور اجر عظیم دا وعدہ فرمایا۔ اللہ پاک فرمایا انہاں دی مغفرت دا اور اجر عظیم دا میں کی کیتا ہے؟ وعدہ کیتا ہے۔ سمجھدے پائے جن؟ بڑا آج کل تو سنو گے نا تو ہیکاں لا لا کے تے پھر وہ نال مصائب ذکر کر کے تے پھر اس طرح دی بدبی دے لفظ آکھ کے صحابہ کرام دے متعلق تسی اکو گل آکھنی، یا قرآن پاک دی آیتاں یاد کیتا کرو، تو انہوں نے آکھو سانو نہ تبری دی ضرورت ہے، نہ سانو خلدون دی ضرورت ہے، نہ سانو کسی اور دی ضرورت ہے، سانو ساڈے قرآن پاک جا گیا ہے تے حضور دا فرمان سیرت وچ موجود ہے گا۔ سمجھدے پائے جے؟ اللہ اللہ دا خیر صلی اللہ علیہ وسلم۔ تے اپنے بچیاں نوں ہما وقت یہ گل کرو جنہ دے گھراں دے وچ اللہ دی ذات پاک دا ذکر ہوندا ہے نا، مائیاں ذکر کردیاں نے یا انہاں دے والدین جڑے بوڑھے بندے وہ ذکر کردے سن تے درود شریف پڑھایا جاندا ہے، اللہ دی ذات پاک دے فضل دے نال انہاں دے مصیبتاں تو اللہ دی ذات پاک انہاں تے کرم نوازی کردا رہندا، تے جے امتحان آوے انہاں تے انہاں دے دل مطمئن ہوندے، انہاں دے دل کی ہوندے نے؟ مطمئن ہوندے، دل نہیں ڈولدا، دل ایویں میں حضور غوث پاک فرما دے نے کہ وہ ایویں نے جویں جماؤ دے وچ پہاڑ ہوندا کھڑا، کوئی شے آوے ٹکرا کے انہیں جانا پہاڑ کھڑا ہویا اپنے جگہ، پہاڑ اپنی اللہ دی ذات پاک سانو اپنی محبت نصیب فرماوے، حضور صلی اللہ علیہ وسلم دا ادب نصیب فرماوے، اپنی پاک ذات دا بھی ادب سی۔ تو آکھو کہ قرآن پاک سانو ثبوت سارے مل چکے نے کہ جنہ دی آمد دا ذکر نبی کرتے رہے نے، جنہ دی نبوت دے اتے ایمان لیان دے واسطے حکم کیتا گیا، میثاق تے وعدہ لیا گیا، جنہوں اللہ پاک نے احسان دے نال یاد فرمایا کہ میں تواڈے تے مومناں تے احسان کیتا ہے، اسی کیوں نہ شکر ادا کریے۔ اور جڑا شکر دی صورت ہے وہ کی ہے؟ اسی اللہ دی ذات پاک دا کلام پڑھنے ہیں، ہن تسی سنتے رہ جے، سوا قرآن پاک تو کوئی نہ اور گل بیان کیتی، حدیث پاک حضور دا فرمان پڑھ دے رہے نے، کوئی اندے وچ کسی قسم دی ایسی گل کوئی گل نہیں، سمجھدے پائے جے کہ بس یہ خوشی سانوں ہے، یہ بھی اللہ دی ذات پاک دا احسان و کرم ہے کہ اہل سنت والجماعت نوں یہ شے نصیب ہے۔ بالکل ہاں، تے لفظاں دی لڑائی نہیں ہوندی بھی تسی میلاد شریف آندے جی سیرت کیوں نہیں آندے، سیرت آکھو میلاد کیوں آندے جی، دسو کو ہے گل کرن والی جن تے لڑائی پائی ہوئی نہیں۔ اسی قرآن پڑھنے ہیں، اسی میں حدیث پڑھنے ہیں، تو اسی بھی بیان کرتے جی، تو کوئی بندہ لفظاں دے تو بھی لڑدا ہوندا بھی لفظاں دی لڑائی ہوئے۔ محبت دی ضرورت ہے، کن دی ضرورت ہے؟ محبت دی ضرورت، محبت دی ضرورت ہے، ادب دی ضرورت ہے، اللہ دی ذات پاک دی نعمتاں تے اکرام جڑا اس نے فرمایا ان دے شکر دی ضرورت ہے، اس دے شکر دی ضرورت۔ ہاں جی حضرات تشریف لے آؤ، اٹھو جی۔